السلام علیکم سنگت کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک طبیعت سے ٹھیک ہے. میں ہاں تو اپنا بھائی سنگر فرید قریشی. تساں سارا یوٹیوب چینل ایس فرید قریشی دے نام تے دے پاؤ. دوستو کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک تکڑے سیٹو. کافی سارے دوست جڑے فالوور ہیں سارے او ساری ویڈیو تے کہنی ہوندے پے دوست لگدے حاضر کہنی تھندے پے. تے جڑا دوست ساری نویں ویڈیو ہونڈے دا بیٹھے یا ساری شارٹ ویڈیو دا بیٹھے سوں گزارش کرے سوں سارے چینل کو سبسکرائب لازمی کرے سی اور ساری آن والی ہر ویڈیو کو لائک کمنٹس بھی کرے سن. تے تمام دوستوں کو گزارش کرنی ہے کہ سارے چینل کو بھرپور سپورٹ کرے سو. سارے بھرا دوست دیس پردیس جتنے پہ ان کو گزارش کرے سو سارے چینل کو ضرور سپورٹ کرے سن. تے امید کرنا کہ میرے سارے دوست دیس والے پردیس والے سارے خیریت ہو سن. پورا بھرا سنگر فرید